شواہد کتاب دے اندر موجود ہے جنگے صفین تو جدو مولا علی دا قافلہ واپس ٹوریا نا رستے دے وچ بہت پیاس لگی کول پانی کوئی نہیں قافلے والے کول مولا علی کول پانی کوئی نہیں قافلے والے نے آکیا حضور پیاس دے نال جانور بھی مر چلے نے تے اسے بھی پیاس دے نال نٹھال ہو چکی پانی دا اہتمام ہوئے حضرت مولا علی نے فرمایا بھئی تلاش کرنے ہیں چالتیاں نا علی پاک کی کیسی جگہ تے آئی کہ جتھے سامنے ایک گرجا گھر نظر آئے وہ تھے کہ یہودیاں دا عالم سی راہب سی حضرت زیوکار مولا علی نے فرمایا کہ انہوں بلا کے لے کے اور راہب باہر آیا مولا علی نے فرمایا بھئی اسی مسافر ہیں سفر تے جا رہے ہیں تے ساڑھے کول پانی کوئی نہیں تے پیاس بہت زیادہ سخت لگی ہے اتھے کتنے کول پانی موجود ہوئے تے سانو دس اور راہب مولا علی نو کہنے لگا پہلا تو انہیں ویکھیا مولا علی دے چہرے والتے ویندہ ہی رہ گیا حضرات زیوکار مولا علی دا پھر روب دے آیا نا مولا علی تے پھر شیر خدا چھوئے جدو ویکھیا مولا علی والتے کیا لگیا حضور ایتھے لاگے پانی کوئی نہیں 6 میل ہور دور جانا پہنے اوتھے تو انہوں پانی مل سکدا ہے حضرات زیوکار مولا علی نے فرمایا کہ 6 میل چلن دی طاقت ہون میرے قافلے کول کوئی نہیں نہ جانوراں کولے مولا علی نے پھر غیب دی خبر دیتی علی پاک نے قافلے والے نے فرمایا او فلان جگہ جاؤ اتھو جا کے جڑی ریت کھودنی شروع کرو اے دے تھلے پانی دا کنواں ہے جدو قافلے والے نے جا کے وہ ریت کھودی نا انہاں جدو اتھے ویکھیا تے تھلے پتھر نکلیا انہوں او جڑا راہب یہودیاں دا عالم ہے وہ کول ہی کھلوتا ہے تے سب کچھ ویندا پیا ہے حضرت مولا علی نے فرمایا جا کے انہاں کھودنا شروع کیتا جدو ریت کھودی بہت بڑا پتھر نظر آیا حضرت زیوکار جدو پتھر نظر آ گیا انہوں نے عرض کی تھی مولا علی یہ تے بڑا بڑا پتھر ہے حضرت زیوکار مولا علی نے فرمایا پتھر نو اٹھاؤ اس پتھر دے تھلے پانی دا کنواں ہے حضرت زیوکار انہاں صحابہ نے جب اس پتھر نو اٹھانا شروع کیتا کئیوں نے رل کے زور لایا ہے حضرت زیوکار لیکن پتھر ہلیا بھی کوئی نہیں حضرت زیوکار مولا علی دے کولے آ گئے آندے نے حضور بڑا زور لایا ہے بڑے بندیاں رل کے زور لایا ہے لیکن ساڑھے کلو تے پتھر ہلیا بھی کوئی نہیں حضرت زیوکار مولا علی فرماندے نے اے تواڈے کلو ہلنا بھی کوئی نہیں اے تواڈے کولو ہلنا بھی کوئی نہیں حضرت زیوکار مولا علی نے اپنی آستینہ اوپر فرمایا حضرت زیوکار علی پاک چل کے پتھر دے کول آئے آپ نے بس انگل لگائی مولا علی نے انگل دا زور لایا ہے پتھر کنویں تو پرے ہٹ گیا علی نے صرف انگل دا زور لایا او جڑا بندیاں کو ہلیا بھی نہیں وہ پتھر پرے ہٹ گیا حضرت زیوکار مولا علی نے فرمایا پانی پیو جدو صحابہ نے دیکھا تے ٹھنڈا تے مٹھا پانی تے بڑا سونا پانی انہاں کیا ایسا پانی تے آج تک نہیں پیتا یہ کوئی کتنی دیر تک چھپیا کنواں ہوئے گا حضرت زیوکار جدو انہاں پانی پی لیا مولا علی آندے نے چلو چلیے پتھرے دے اتے رکھو تے چلیے حضرت زیوکار مولا علی جدو قافلے دے نال چلن لگے او عیسائیاں دا راہب مولا علی دیوار گچ دوڑ کے آیا آ کے آندا حضور ذرا ٹھہر جاؤ میرے سوال دا جواب دے دو حضرت زیوکار مولا علی رک گئے فرمایا بول کی کہنا چاہنا ہے حضرت زیوکار راہب بول کے کہنے لگا میں پوچھنا ہے کہ تسی کوئی نبی تے نہیں تسی کوئی نبی تے نہیں حضرت زیوکار مولا علی نے فرمایا میں نبی نہیں تو راہب فوراً ہی بول کے کہنے لگا اچھا جے تو نبی نہیں پھر نبی دا ویر علی ہوئے گا پھر تو نبی دا ویر علی ہوئے گا حضرت زیوکار مولا علی روک گئے فرمایا ہاں میرا نام علی ہے لیکن تو میرے بارے کیویں جاننا ہے حضرت زیوکار نے کہا حضور پہلے کلمہ پڑھاؤ کہ مینوں اپنے نبی دا غلام بنا لو حضرت زیوکار مولا علی نے کلمہ پڑھایا کہ آپ نے فرمایا مینوں تیری سمجھ نہیں آئی حضرت زیوکار تو آج تک کلمہ نہیں پڑھیا اے پتھر ہٹ دا
لکھے ہے اوہ کلمہ پڑھ بیٹھا ہے حضرت زوکار تو میرا نام کیویں جاننا ہے حضرت زوکار فرمایا تیرے نال میری زندگی دی پہلی ملاقات اور راہب بول کے کہنے لگا حضور عبادت دا تے بہانہ ہے اصل وچ تے تیریاں راواں وچ بیٹھا رہیا تے گرجا گھر عبادت دا تے بہانہ ہے حضرت زوکار مولا علی فرماتے نے کی کہنا چاہتا ہے تو راہب بول کے آکھن لگا مولا علی ساڑیاں کتاباں وچ لکھیا ہے اس جگہ تے ایک کنواں ہے جس کنویں دے بارے کوئی نہیں جاندا اس کنویں نو یا نبی وکھائے گا یا اس دا پتھر نبی دا ویر علی ہٹائے گا فرمایا یا نبی ہٹائے گا یا نبی دا ویر میں اس تو جانیا میں پوچھیا تسی نبی نہیں تے پھر علی ضرور ہوگی جدو حضرت مولا علی نے انی گل سنی نا تے حضرت زوکار علی پاک دی آنکھاں وچ ہنجو آئے تے علی پاک روئے اینا روئے کہ داڑھی مبارک ٹر ہوئی تے علی پاک فرماندے نے ایدے وچ علی دا کمال نہیں یہ سارا محمد دی نسبت دا کمال ہے اے ساری گل سرکار دی ہے ساری گل اے جو مقام ملیا ہے حضور دے صدقے اللہ نے علی نو عطا فرمایا حضرت زوکار او مولا علی شیر خدا پھر کیوں نہ آکھئے اہل نظر کی آنکھ کا تارا علی علی